ادب کو ملحوظ خاطر رکھ دیں. میں تو کو بار اس طرح نہیں کیتا تو کو پریشان نہیں کیتا سبحان اللہ کرنے واسطے. تو سب بڑی محبت نہ سماعت فرمائے. ایک شعر علی بادشاہ ہے, ایک شعر حسین بادشاہ ہے. جی تھوڑا دل آ کے دا ایک باری سبحان اللہ محبت نے ایک باری آنکھو جا میں وال پریشان نہ کرے ساتھوں کو. شکریہ ادا کرے یاری علی دیا بچے آدھا. شکریہ ادا کرے یاری علی دیا بچے آدھا. بڑھ جا تابے داری علی دیا بچے جڑا جڑا نوکر علی دے بچے نو سبحان اللہ. بڑھ جا تابے دار علی دیا بچے ہر گھر دے دروازے شام نو بدول دے. ہر گھر دے دروازے شام نو بدول دے. اور کھلا دربار علی دیا بچے رے کھلا دربار علی دیا بچے بڑھ جا تابے دار علی دیا بچے. آخری کلام ہے بڑی محبت رو سلام. صدیق جانے صدیق جانے عمر جانے صدیق جانے عمر جانے عثمان جانے علی جانے جنت جانے تے حسین جانے. حسینی بنا سبحان اللہ ضرور آکے زید نہ کرو تیرا سبحان اللہ کو. صدیق جانے عمر جانے عثمان جانے علی جانے جنت جانے تے حسین جانے جنت جانے تے حسین جانے. اس آستانے دے جڑے خیرات کرنے آئے ہو ذرا چولی سیدھی کرو میں شیر پہ رہنا. آئے رزق مانگ لے مال مانگ لے خالی جھولی دے وچ لال مانگ لے. خالی جھولی دے وچ لال مانگ لے. سخی جانے سخی جانے پیر پٹھان جانے حسین جانے جنت جانے تے حسین جانے جنت جانے تے حسین جانے. جگ تے چاہنے دنیا دی شاہی علی دے پترا دی کر لے گدائی. علی دے پترا دی کر لے گدائی. اور جانے حسین جانے جنت جانے تے حسین جانے جنت جانے تے حسین جانے. حسب وعدہ آخری شعر. دنیا تے شفقت میں ہانی کما کرم کرے سی حسنین دی اماں. کرم کرے سی حسنین دی اماں. سائل جانے حسین جانے جنت جانے تے حسین جانے. صدیق جانے عمر جانے عثمان جانے علی جانے جنت جانے تے حسین جانے. اللہ حاضری قبول فرماوے. السلام علیکم.